اپنا شعیب افضل، گل نوں مطلب اک ایہنوں کہندے نیں کمیونیکیشن گیپ۔ توں وی ٹھیک اے، پنجابی دا جیہڑا اے نا مطلب محبت رکھدا ایں، اسیں وی رکھدے آں۔ اصل دے وچ پنجاب دے وچ جیہڑی حملہ آوری ہوئی اے، جیہڑی دھڑیل ہوئی اے چارے پاسیوں نا، ایہدے وچ سانوں لعنت ملامت جیہڑا کیتا جا رہیا اے، تے اسیں کی کرساں کہ اپنی قوم نوں جگان واسطے ایہہ دساں کہ بھئی تسیں لوک جیہڑے او، اللہ دے بندیو، اوہ تہانوں ون سونی گال، قومی گال، پرسنل گال نہیں، قومی گال کڈھ رہے نیں، تہاڈے منہ تے تھک رہے نیں، اور تسیں لوک اوہناں دے پیر چٹی جا رہے ہو اس واسطے کہ بھئی وہ کیونکہ ہمارے پاکستانی بھائی ہیں۔ اللہ دے بندیو، پاکستانی بھائی دا جیہڑا سوال اے، اوہ جیہڑا اے، اوہ ساریاں واسطے پاکستان سانجھا اے۔ اوہ اپنے علاقے دے وچ جو مرضی کرن، اور تہاڈی اوتھے شکل دیکھنا وی برداشت نہیں کردے۔ اور تسیں جیہڑا اے اوہناں دا، کیوں تسیں کہہ رہے کہ نہیں نہیں، یہ جو ہے یہ پشتونخوا کی بات نہیں کرتے، پشتونستان کی بات نہیں کرتے، یہ تو بڑے پاکستانی ہیں۔ اوہ جیہڑے پشتینی نیں، اوہناں کولوں وڈے خطرناک ہن، جنہاں دی تساں مثالاں دیندے پئے ہو۔ میں جیہڑی گل ایہہ بار بار کر چکیا، مطلب عجیب جیہی گل اے، مطلب مینوں نہیں سمجھ آ رہی۔ میں ایہہ کہہ رہیا کہ ساڈے جیہڑیاں خامیاں، اسیں کس طریقے نال اپنے لوکاں نوں کہیے؟ نہیں، میں کہواں نہیں، بڑے ساڈے زبردست، بڑے کھلے دل دے لوک ہن، ساڈے دسترخوان وڈے ہن۔ پہلے تاں گل ایہہ کہ جی ایہہ دسترخوان جیہڑے وڈے ہن، ایہہ جیہڑا غریب بندہ بڑے بڑے شادی ویاہواں دے جیہڑے خرچے کردا، تہانوں پتہ اے کہ ہر لحاظ نال اخلاقی، انسانی، اسلامی لحاظ نال غلط اے۔ یعنی لوکاں کولوں سوسائٹی دے وچ پیسے پھڑ کے تے بڑے بڑے ایہہ جیہڑیاں دعوتاں اڑانیاں، اور جیہڑے ایہہ ایون کوئی مر جائے تے 40ویں تے ایہہ کل تے ایہہ کر رہیا اے۔ یعنی اوہ جیہڑا مریا اے، اوہ پیسیاں دے دکھوں مر گیا۔ اوہ جدوں مر گیا تے اوہناں نے پیسے پھڑ پھڑ کے اوہدے کل بنائے۔ اس طرح ویاہ شادیاں نیں۔ ایہہ سانوں ایہہ فخر دا ساڈے واسطے ایلیمنٹ اے کلچر دا، یا ساڈے واسطے نموشی the element اے؟ اسے طریقے نال سانوں جیہڑیاں باقی گلاں، سانوں پتہ اے، سانوں پٹھان نہ دسے، مینوں حملہ آور کیوں دسے، تہانوں حملہ آور کیوں دسے کہ تہاڈے وچ ایہہ خوبیاں نیں؟ سانوں پتہ اے ساڈیاں خوبیاں کی نیں تے خامیاں کی نیں۔ سب توں وڈی خامی تاں جیہڑا سانوں دس رہیا، اوہنوں دسو کہ توں لشکر لے کے میرے تے آیا ایں، تاں سب توں وڈی میرے چ جے خوبی ہوندی تے توں میرے تے لشکر کشی کر سکدا؟ توں تاں میرے تے لشکر کشی کیتی اے۔ چھوٹے توں چھوٹا اور بڑے توں بڑا کاروبار پکڑ کے بہہ گیا اور توں مینوں میریاں خوبیاں دسنیاں شروع کر دتیاں نیں۔ جے توں انسان پسند ایں، جے توں حقیقت دے وچ انصاف پسند ایں، توں اپنے لشکراں نوں واپس لے جا یار، پلیز۔ اور جیہڑے توں میرے لوک اوتھوں ہزاراں دی تعداد چ فیملیاں کڈھیاں نیں، اوہناں نوں ایتھے جیہڑا اے، اوہناں نوں واپس اوہناں دے علاقیاں چ آباد کر۔ ایہہ جیہڑا جماعت اسلامی دا اوہ سراج الحق اے، مینوں ذرا اوہنوں کوئی دکھا دیوے نا۔ میں ہور چلو چھڈو، اچکزئی چھڈو، اسفندیار چھڈو، ہیں، ہور جیہڑے اوہناں دیاں پیپل پارٹی تے نون لیگی چھڈو، اوہ مینوں جماعت اسلامی دا اور جے یو آئی دا جیہڑا فضل الرحمان اے، ذرا اوہناں کولوں مینوں کوئی منا دیوے نا کہ اوہ اپنے پشتون رائٹس اور اوہدے اس توں پرے ہٹ جان۔ ساڈے وچ، اسیں پنجابی ہن سارے اس گروپ چ بیٹھے آں نا، ساڈے وچ اگر اچھائیاں ہوندیاں تے ایہہ ساڈے تے حملہ آور ہو جاندے؟ اوہ جیہڑیاں اچھائیاں نیں، سانوں وی پتہ اے ساڈیاں کی اچھائیاں نیں۔ اسیں لوک اپنی دھیاں بھیناں دا حصہ مار کے بیٹھے آں۔ اسیں کہندے نیں، تینوں ویاہیا نہیں اسیں، توں حصہ منگدی ایں ہن، نہ آئندہ توں میری شکل دیکھنوں جائیں گی۔ ساری عمر اسیں بھراواں نال نکی نکیاں گلاں دے اتے غصہ کردے آں۔ ساڈا سارا غصہ آ جا کے اک دوسرے دے اتے ہوندا اے۔ جیہڑا غصہ اسیں اک دوسرے نوں وی دکھا رہے آں، میرا ترلا اے وے، میری منت اے وے، ایہہ اسیں غصہ اوہناں نوں دکھائیے جیہڑا ساڈے اتے حملہ کیتے بیٹھے نیں۔ ادھر ساڈی آواز نہیں نکلدی، اسیں کہنے نہیں، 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 اوتھے اسیں ہور ایکسکیوزز پیش کردے آں۔ میں کہہ رہیا کہ دیکھو، اک ٹاپک چل رہیا اے، اک اسیں ڈسکس کر رہے آں، اپنے لوکاں نوں اویئر کر رہے آں۔ اک جگہ تے 20 بندے اکٹھے نیں، اوہناں چ اک گل ہو رہی اے کہ ساڈے تے دیکھو، اور ground realities, facts and figures دے نال ہو رہی اے۔ اوہدے وچ کوئی دسے بہہ کے کہ نہیں، اوہ جیہڑا لشکر آیا نا، اوہدے وچ اک بندہ سانوں ایہہ کہہ رہیا اے کہ تہاڈے وچ تاں بڑی عظمت اے، تسیں بڑے عظیم ہو۔ تے اس بندے نوں ایہہ چاہیدا اے نا کہ اوہ لشکر دے اس بندے نوں کہے، یار، اگر اسیں عظیم ہوندے تاں تسیں ساڈے اتے لشکر لے کے آ جاندے؟ تسیں بابا اپنے لشکر لے کے جاؤ، اگر توں اپنی عظمت وی دکھاؤ نا۔ مطلب، ایہہ چ کئی ساریاں گلاں نیں۔ مطلب، میں ہن اس تے ایویں فضول اے اپنا پوٹینشل گل اس نوں اسیں کریے نا۔ مطلب، توں ساڈے واسطے بہت پیارا ایں، میرے واسطے ہر پنجابی، میں ایون دسدا سی، نیشنلسٹ جیہڑا ہوندا اے، اوہ انسان پسند ہوندا اے۔ سانوں پٹھاناں نال، بلوچاں نال، سندھیاں نال وی کوئی دکھ نہیں اے۔ اسی اوہناں واسطے وی گل تاں کر رہے انصاف دی، جسٹس دی۔ اگر اوہ اتنے مطلب اچھا ہے کوئی پٹھان، تے اوہ یار اوہ سانوں کیوں دس رہیا؟ دیکھو نا، کئی پشتینی ایتھے، اوہ اک کوئی خٹک ہے، اوہ کالم لکھدا ہے کچھ عرصے بعد، پنجاب کی عظمت، پنجاب کی غیرت، پنجابیوں کا بڑا کھلا دل۔ اوہ بڑے بڑے اس کالم لکھے نیں اور پنجابی اگے شیئر کری جا رہے نیں۔ کوئی نون لیگی آ، کوئی اپنا کے کہندے نیں، اوہ پیپلی آ، تے کوئی کجھ ہے، اوہ شیئر کر رہیا کہ دیکھو پٹھاناں دی، جیہڑے پٹھاناں چ ایسے لوک وی ہن۔ حالانکہ اوہ سانوں، یعنی جیہڑا بھیڈواں دے وچ نا کئی جیہڑے بگھیاڑ ہن، اوہ آندے نیں تاں اوہ اک بگھیاڑ جیہڑا کہندا ہے، اوہ اوہناں چ کہوے، "اوئے تسی بڑے چنگے ہو، تسی تاں آواز وی نہیں کڈھدے، اوئے تہاڈے وچ تاں کوئی دھون وی نہیں ہلاندا، اوئے تسی تاں بڑے امن پسند ہو۔" اسی ایہناں گلاں نوں من لئیے؟ اگر اوہ اچھے لوک ہن، اوہ اپنے بگھیاڑاں نوں واپس لے جان نا۔ اوہ ساڈے لشکر لے کے ساڈے اتے کیوں حملہ آور ہو کے بیٹھے نیں؟ مطلب سانوں جیہڑا ہے، مطلب کسے دی، اسی ایویں اوہ اپنی جیہڑی کسے وی ریزن the کر کے اسی اوہناں لوکاں دیاں گلاں نوں ایتھے اپنے لوکاں دے وچ اوہ ہائی لائٹ کریے کہ یار اوہ تاں ایہہ کہہ رہیا سی۔ اوہناں the majority کی کہہ رہی ہے؟ 99.99% چھڈ کے میں کہنا 1% پوائنٹ، 1% وی تہانوں نہ ملسی۔ جیہڑا ملسی اوہ وی اخیر دے وچ اوہدے وچ ریسزم ہوسی۔ اوہدا سب توں وڈا نمونہ ایہہ وے کہ اوہ ساڈے ایتھوں، دیکھو، ایہدا عملی سانوں چاہیدا ہے۔ اپنے علاقے چ سانوں کڈھ دتا ہے نا اوہناں نے، تے یار ساڈے علاقے دے وچ چلے جان نا پلیز، اسے قانون دے تحت، جس اسلامی، شرعی، انسانی، قومی حق دے تحت اوہناں نے سانوں اپنے علاقے چوں کڈھیا۔ اوہناں نے کہا ہمارا ادھر حق ہے، ادھر ہمارے بچے کا سروس ہوگا، ادھر ہمارے بچے کا کاروبار ہوگا، تم جاؤ ادھر اپنے علاقے میں، دال خور۔ تے دال خور جدوں کہے گا تے اسی اپنے لوکاں نوں کہاں گے، یار تسی تے دال خور ہو، واقعی دال خور ہو، تسی اپنا حق نہیں لے سکدے، دال خور نہیں تاں ہور کی ہو؟ اس کانٹیکسٹ دے وچ گل ہو رہی ہے۔ اسی تھوڑی من لیا کہ میں دال خور ہاں۔ اوہ مینوں وی پتہ ہے کہ میں اوہدے نالوں زیادہ اچھا کھانا۔ ہر بندے نوں پتہ ہے کہ ساڈا پنجابی جیہڑا ہے اوہ اچھا پاندا ہے۔ اوہ اسی خوبیاں کیوں گنائیے؟ ساڈے اتے حملہ ہویا سی، اکھاں میٹیاں نیں پنجاب نوں ونڈن واسطے، اسی آپ بیٹھے ہاں تیار۔ اور اسی ایہہ جیہڑیاں خوبیاں ہائی لائٹ کریں، واہ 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 بھئی، توں تے بہت سوہنا دنبا ہے، توں تاں بڑا پلیا ہے، توں تاں یار بڑا رج رج کھانا ہے۔ اوہدے اس کھان نوں، اس جان نوں کی کرنا؟ مطلب دیکھو نا اس گل نوں۔